نہ میں کہہ دیواں اس کلمے دے لفظ نے چار میاں او جویں چار نبی دے یار میاں ذرا کہہ دو سبحان اللہ جو نبی کے یاروں کی بات سن کر خوش ہوا ہے ذرا محبت سے کہہ دے سبحان اللہ اس کلمے دے لفظ نے چار میاں او جویں چار نبی دے یار میاں کر ذکر تے لنگ سے پار میاں پڑھیے لا الہ الا اللہ پھر میں گولڑے دا مریدہ سید دے آتے بیعت کی تھی ہوئی ہے پھر کیوں نہ میں کہہ دیواں ہاں جی گڈی آ گئی لینوں لین میاں میرے بابو جی نی ٹرین میرے بابو جی گولڑے نے پیر نی ٹرین گڈی آ گئی لینوں لین میاں اوے وچ بیٹھے حسن حسین میاں جیڑے نبی دے دل دا چین میاں پڑھیے لا الہ سجنا تار ٹوٹن نہ دیویں او چودھری برادران جیا جے خرچہ کیتا نے اج محفل سجائی نے او تسی آئے بیٹھی ہو جے ٹیم کڈیا نے غم نہ کریو سجنا ساری دنیا جدوں بے وفا ہو جائے گی پتران نے چھوڑ جانی دیاں نے چھوڑ جاناویں جدوں موت آ جانیاں سجنا اندھیری کوٹھڑی وچ جتھے کوئی نہیں آئے گا اتھے کملی والا آوے گا اور جتھے ماں نہیں آئے گی بابا نہیں آئے گا براواں نے نال نہیں آ جانا سجنا جتھے کوئی نہیں آئے گا اتھے کملی والا آوے گا تے ہاں کملی ہیٹھے چھپاوے گا ہر دکھویاں بچاوے گا پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ اور پھر کیوں نہ کہہ دیواں کیوں نہ کہہ دیواں ہائے ہائے اے مہربانی کرو بھائی اے سوشل میڈیا نہ دورے تے کلپ سن کے نہ تے اپنا ایمان نہ بدلایا کرو اے پرانے جڑے لوگ بیٹھے نہ کرسیاں تے سارے بابے انہاں کول پتہ کر گئے بنا تیل دے دیوا ہائے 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 ذرا محبت نہ تسی آ چاہو جی کرسیاں لے ذرا کہو سبحان اللہ انہاں جوانا نہیں پتا بابیاں کولو پتا تے مینی زیادہ سنگتی بابیاں نالو نہیں جی آ بنا تیل دیوا بلدا نہیں بنا پانی دے بوٹا پھلدا نہیں بن مرشد کلمہ چلدا نہیں پڑھیے لا الہ الا اللہ او سنیو مبارک دے رہا اج 29 ربیع الاول کل پہلی ربیع ثانی آ جائے گی اللہ نے نبی بھی دیتا تے نبیاں دا سردار دیتا وے تے اللہ نے ولی بھی دیتا تے ولیاں دا سردار دیتا وے کل یکم ربیع ثانی ہوئے گی جی جی ہائے ہائے میرے پیران دے پیر روشن ضمیر السیدنا شیخ عبدالقادر جیلانی دا مہینہ آن والا وے
پھر میں کیوں نہ کہہ دیواں کیوں نہ کہہ دیواں پیران دے پیر نو بھی صدا لا لینے چودھری صاحب بار انگلینڈ تک رہنے وہ بھی خوش ہو جان گے کہ پیران دے پیر دا ذکر ہو رہی آوے پھر کیوں نہ کہہ دیواں سن فریاد پیران دیا پیرا تے میری عرض سنی کانے دارے کے بیڑا اڑیا میرا وچ کپران دے تے جتھے مچھ نہیں بیندے ڈارے کے محبوب سبحانی یا شاہ جیلانی او یارویں کھانا لیو پیران دے پیر دا مہینہ آگیا وے پھر کیوں نہ کہہ دیواں محبوب سبحانی یا شاہ جیلانی میری مدد کریو جاٹ کارے کے پیر جنا دے کامل باہو پیر جنا دے ہاتھ اٹھا کر جدہ جدہ پیر کاملے مہربانی جی مہربانی اللہ یاد ہاتھ اٹھا کر ذرا کہہ دیو پیر جنا دے کامل باہو پیر جنا دے کامل باہو پیر جنا دے کامل باہو خس خس جنا قدر نہیں میرا میرے صاحب نو وڈیائیاں میں گلیاں دا روڑا کوڑا میں گلیاں دا اپنے اپنے پیر نہ تصور کرو چشتیو قادریو سوروردیو نقش بندیو اپنے اپنے پیر دا تصور کر کے کہو میں گلیاں دا روڑا کوڑا میں گلیاں دا روڑا کوڑا محل چڑھایا سائیاں پیر جنا دے کامل باہو پیر جنا دے کامل باہو کہو سبحان آؤ ذرا بغداد نے ٹکڑے مانگ لواں ہائے ہائے بغداد نے اور یارویں تھے منانے ذرا پیرا نے پیرا بغداد نے ٹکڑے مانگ کے ذرا چیک کرا ہائے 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 بابا جی کہندے نے بغداد شہر دی کی یہ نشانی اچیاں لمیاں چیران تن میرا اپنا تصور کرو تن میرا پرزے پرزے تے جویں درزی دیاں لیراں لیراں دی گل کفنی پا کے تے رلساں سنگ فقیراں بغداد شہر دے میں ٹکڑے منگساں تے کرساں میرا میرا پیر جنا دے
کامل باہو پیر جنا دے کامل باہو ساریاں دا پیر کامل ہے لیکن سجن ہوئی ہے جڑا اپنے پیر دی گل کرے میرا پیر گولڑے داوے پھر کیوں نہ کہہ دیواں جدو گولڑے دے پیر نے پہلی واری ودو آتا چہرہ ویکھیا تے سید عرض کر داوے حبیبی یا رسول اللہ اس صورت نو میں جانا کھاں یا جانے جہاں آکھاں سچ آکھاں کے رب دی میں شان آکھاں جسے شان تو شانہ سب بنیاں مکھ چند بدرشا شانیے متھے چمکتے لاٹ نورانیے کالی زلف تے اکھ مستانیے محموری اکھین مد بھریاں ان جڑے جڑے گولڑے نے مریدو ہاتھ چاہ کے بھائی 1:30 ہو گیا میرا ٹائم برابر آ گیا لیکن ان اگر ہاتھ چاہو تے پھر اگے تھوڑی دیر بولسا نہیں تو بات ختم کر رہا ہوں جنہ جنہ گولڑے نہ لنگر کھادا نمان تکی تیرا مجمع زیادہ گولڑے نے لنگر مندری آلے تے گجر خان آلیاں اگر نہیں کھادا تا پھر کسے بھی نہیں کھادا ہاتھ چاہ کے بھائی سبحان اللہ ما اجمالا کا ما احسنا کا ما اکمالا کا کتھے مہرے علی کتھے تیری سنا کتھے مہرے علی کتھے تیری سنا مہری علی ہے حب نبی ہے مہرے علی لحموں کا لحمی جسموں کا جسمی فرق نہیں ماں بین پیا پھر میں کیوں نہ کہہ دے ماں پیر میرا مہری علی جی جی پیر میرا مہری علی سونا غوث زمانے دا دنیا پڑھ دیئے کلمہ جس دے نانے دا دنیا پڑھ دیئے کلمہ جس دے نانے دا پیر میرا مہری علی کوئی درجن ڈبیاں دا ہاں جی اگر کوئی پوچھے ہو کی ریاوے مین جی ٹی روڈے ٹینٹ لگے ہوئے نے ہاں جی تمو کناتا لگی ہوئیاں نے ہو کی ریاوے انہوں کمی کوئی درجن ڈبیاں دا ہر نال دی اندر تم پہ گئی آیا سرور نبیاں دا آیا سرور نبیاں دا اوے سجنا گال گولڑے دی دل تے تلک کے لے کے جاویں اے نسلی بندے ہونے جڑے نیکی یاد رکھنے ہاں جی بد نسلیاں نہ کم نہیں جدو گولڑے دے پیر نو رنگ لگا تے گولڑے آلا منہ سیال آلے پلے کر کے کہندے او سیال آلیا یقین ہو گیا وے کوئی جوڑا لالاندا کوئی جوڑا لالاندا میں تے کچھ بھی نہیں سارا کرم سیالاندا سارا کرم سیالاندا لجپال لجپال پیر سیال لجپال لجپال پیر سیال کوئی مثل نہیں ڈولن دی چپ کر مہری علی اتھے جا نہیں بولن دی اتھے جا نہیں بولن دی اتھا چپ دی جائے اللہ کوئی نہیں سکدا بشر عرش تو پار جا کوئی نہیں سکدا حقیقت محمد دی پا کوئی نہیں سکدا اتھا چپ دی جائے اللہ کوئی نہیں سکدا اور نبی کے صحابہ کے گستاخ نہ بن نبی دی آل دا بے ادب نہ بن جے گولڑے دا مریدیں
تے پیر میرا کہہ رہا وے کوئی تار سرنیاں دی کملی والیا نالے تیری نوکر نالے تیریاں سنگیاں دی نالے تیریاں سگیاں دی ابو بکر دے غلام عمر دے غلام عثمان دے غلام علی دے غلام نبی دی آل دے غلام غلام تائیں تے وراخر وچ کہہ دینے واہ حسن حسین پیارے نے سونے نوری نبی دے تارے نے اولا کو جنا دین پچھے سرے وارے نے پڑھئے لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ